میں تاں گلی گلی تے نگر نگر محبت دا پیغام دے رہے ہاں اور بابا جی شمسام رحمت اللہ علیہ نے کمالاں کر دیتی ہیں آدھے پتہ ہی کی نے آخری جملے سنو تے کال مکائیے آدھے نے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا پر جے چہرے تبسم آ گیا بیڑے نو چانن لا گیا پر جے چہرے تبسم آ گیا بیڑے نو چانن لا گیا بات سونی ہمیں توڑی عظمت تو قربان جاواں اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں جانشین یزدانی شیر ربانی حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب کو ذرا ہاتھ اٹھا کے بیداری کا ثبوت دے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مولانا ابو بکر یزدانی صاحب بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینان دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ جتنا مجمع اتنی آباد نہیں فیصل آباد دی سرزمین گون جائے درود دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دی عظیم شان فقید المثال ایک کانفرنس جو اپنی کامیابی و رواں دویں میرے انتہائی قابل قدر قابل احترام محترم جناب امین فاروقی صاحب اور انہاں دے دیگر رفاقہ احباب ساتھی اور جو تسی احباب تشریف لے کر کے آئے ہو میری دلی دعائے اللہ تمام احباب دا آنا علماء دا بیان کرنا قبول فرما لوے آمین کہو درہ آواز ماشاءاللہ بڑی پیاری ہے اللہ اندے بدلے تو مکے مدینے لے جائے صرف میک دی تھوڑی جی آواز کھول دیو میک دی صرف تھوڑی جی توجہ فرمانا آج دی عظیم شان فقید المثال کانفرنس جو سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے منعقد کی تھی گئی ہے محترم جناب عبدالقیوم صاحب تشریف لے کے آئے اور دیگر احباب جو اسٹیج دی زینت نے اللہ تعالیٰ تمام احباب دا آنا قبول فرمائے توجہ فرمانا سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس
فروکی صاحب کہہ رہے سن کہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم تے چند باتاں تسی بیان کرنیاں نے. میں باوضو بیٹھا ہاں اللہ دی رحمت تے یقین اور امید رکھ کر کے کہہ رہے ہیں جیڑی بات میں تہاڈی چولیاں دی زینت کرنا چاہنا، جیڑی بات میں بیان کرنا چاہنا، انشاءاللہ تہاڈا دل بھی راضی ہو جائے گا. میرا یقین اور ایمان کہندا ہے کہ آسمان والا رحمان بھی راضی ہو جائے گا. سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے ایک پہلو، آپ دی سیرت دے پہلو تا بہت زیادہ نے. آپ دی سیرت دے ایک پہلو کہ میرے سونے نبی دی سونی مسکراہٹ، کہو سبحان اللہ. جنہوں آپ دی مسکراہٹ نال پیار ہے نا، ذرا سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ. آپ دی مسکراہٹ کتنی اعلیٰ مسکراہٹ ہے اور کتنی پیاری مسکراہٹ ہے. غور فرمانا. اور کن کن مقام تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مسکرائے نے. آپ دے چہرے تے مسکراہٹ آئیے. کتے آپ سے آپ باندر بیٹھے نے اچانک مسکران لگ پہنے سبحان اللہ. اور کتے ایک وڈیری عمر دی اماں تشریف لے کے آئی، کہن لگی سونے میرے واسطے بھی دعا فرما دیو، اللہ مینوں بھی کل قیامت نو جنت اندر داخل فرما دے. سبحان اللہ. آپ نے کچھ الفاظ ارشاد فرمائے، نال آپ مسکران لگ پہ سبحان اللہ. اور اسی طرح حضرت عمر بن خطاب تشریف لے کر کے آئے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قول چند خواتین تشریف فرمانے. حضرت عمر بن خطاب نو عورتاں نے دیکھیا، پردے دے پیچھے تشریف لے گئی ہیں. میرے مصطفیٰ اس منظر نو دیکھ کر کے مسکرا پہ کہو سبحان اللہ. توجہ فرمانا. قرآن پڑھا اور توڑے دل نو سکون پہنچاوا. توجہ فرمانا. رب دے قرآن نال نا اپنے دلوں نو معطر فرما لو. آسمان دیاں بلندیاں تو قرآن نازل ہو رہے ہے. انداز بڑا پیارا ہے. بیس تھوڑی جی بند رہن دے. قرآن دا انداز بڑا پیارا ہے. توجہ فرمانا. آسمان دیاں بلندیاں تو قرآن نازل ہو رہے ہے. انداز بڑا پیارا ہے. آوازاں دیئے مولا فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں، قرآن میں تیری تسیر اور مٹھاس تو قربان جاواں. فیصلہ آباد دی سرزمین اندر بسن والے ہو، کتاب سنت دیو پروانیوں تے دیوانے ہو. اگر قرآن مجید نو اس طرح پہاڑاں تے نادل کر دیتا جاندہ، پہاڑ روئیں دی طرح ریدہ ریدہ ہو جاندے. اللہ نے برکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب اتاری ہے میرے تے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے. سینہ پاک تے اللہ نے قرآن نو نازل فرمایا ہے. اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ
اللہ فرماندے نے تحقیق میں رب نے توڑے وال ایسا نبی بھیجے ہے، میں رب نے توڑے وال ایسا رسول بھیجے آئے، ادھر میرے منے تو قدرا وہ اتنا رعوف رحیم نبی ہے، توڑی تکلیف نو اپنی تکلیف سمجھدا ہے، توڑی درد نو اپنی درد سمجھدا ہے، اور میرا نبی رعوف رحیم نبی، اور میرا نبی رعوف رحیم نبی، جدو جمعان تے جمعان یتیم نبی، بات سونے میں توڑی عظمت تو قربان جاواں، اللہ نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دل دے اندر کتنیاں نرمیاں پا دی تھیاں نے، اور قربان جاواں جس نبی دے دل اندر اتنیاں نرمیاں نے، اس محبوب دا مسکرانا کتنا اعلیٰ ہوئے گا اگر میں اس نبی صلی اللہ علیہ وسلم دے سیرت دے ایک ایک پہلو تے بات کرا۔ خدا دی قسم حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ اکثر کیا کر دے سن، قرآن دیاں ایتاں مینوں ہنجا مار رہیاں نے، اگر میں نبی صلی اللہ علیہ وسلم دی شان تے قرآن پڑھا تے فیصلہ بادیاں آج قرآن دیاں ایتاں مینوں ہنجا مار رہیاں نے۔ ابو بکر ریاض سانوں بھی پڑھ، ابو بکر ریاض سانوں بھی پڑھ، قرآن دے ایک اور مقام سنو تے میں اپنی بات نو اگے لے کر کے ٹورا، آپ دی سیرت ایک پہلو لا جواب تے با کمال، قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دے نے جنہیں سینے ٹھنڈ پئی پھر کہو سبحان اللہ، ذرا سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ، کرسی دے بندہ بہ جا بلانا بڑا مشکل ہے، پھر کہو سبحان اللہ، ادھی ہاتھ اٹھا دیو، دوسرے پتہ نہیں غصہ کر کے بیٹھے ہو کھانا نہیں ملیا، ہاتھ اٹھا کے ذرا پیانل کہو سبحان اللہ۔ والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظیم۔ آپ دی سیرت دیکھ کے پہلو لا جواب اور با کمال، غور فرمانا توجہ فرمانا، آپ دی مسکراہٹ اور کتنی اعلیٰ مسکراہٹ، سبحان اللہ۔ آمین دے در یتیم صلی اللہ علیہ وسلم اس طرح صحابہ اندر تشریف فرمانے، اچانک میرے نبی مسکران لگ پہ، کہو سبحان اللہ، اچانک میرے نبی صلی اللہ علیہ وسلم مسکران لگ پہ، آپ دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے، آپ تھوڑی دیر بعد خاموش ہو جاندے نے۔ آپ نے فرمایا صحابیو کیا تسی جان دے ہو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے او مسکرا رہے ہیں؟ صحابہ اردہ کر دینے سونے ہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بہتر جان دینے۔ آپ نے فرمایا صحابیو میں اس نوجوان نو یاد کر کے مسکرا رہے ہیں، اس نوجوان تے تعجب کر کے مسکرا رہے ہیں، کل قیامت دا دن ہوئے گا، رب دی عدالت لگی ہوئے گی، رب دی عدالت اندر ایک نوجوان آئے گا، آ کر کے اپنے اللہ نو کہے گا اللہ کیا تو میں نو دنیا تے ظلم دے کلو مفود نہیں فرما لیا سی؟ اللہ کہیں گے ہاں ہاں میں رب نے تینو دنیا تے ظلم دے کلو مفود فرما لیا۔ کہہ گا رشان دے یا رب آج میں اپنے خلاف کسے دی گواہی نو منظور نہیں کران گا، اپنے خلاف کسے نو بولن نہیں دیواں گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت، اللہ کہن گے بندیا ٹھیک ہے جس طرح تو راضی اس طرح اسی راضی ہیں۔ اللہ اپنے فرشتیاں نو آرڈر تے حکم جاری فرما دیں گے
اے میرے او فرشتے ہو اس میرے بندے دی زبان تے مور نو لگا دیتا جائے ان دی زبان تے مور نو لگا دیتا جائے گا اللہ ان دے جسم دے انگ انگ تے لون مخاطب کر کے فرمان گے اللہ ان دے ہتھاں نو مخاطب کر کے فرمان گے دس اے میرا بندہ تیرے کول کی کم لیندا رہا ہے کوئی شرابی آئے کسے شرابی تک میری آواز جا رہی ہے کسے زانی تک میری آواز جا رہی ہے کسے چور تک میری آواز جا رہی ہے سنو کان لگا کہ اس فقیر دیاں گلاں ہو سکتا ہے تیرے دل دی دنیا بدل جائے ہو سکتا ہے تیرے دل اندر رحم آ جائے ہو سکتا ہے تو رب دے کولو توبہ کر لویں ہو سکتا ہے اپنے گناہاں دیاں رب دے کولو معافیاں منگ لویں ان دے جسم دا انگ انگ تے لوں لوں بول کر کے گواہیاں دے گا ان دے ہتھاں دے انگلیاں دے پورے بھی بول بول کر کے گواہیاں دین گے ان دے پیر بھی بول بول کر کے گواہیاں دین گے ان دے جسم دا انگ انگ تے لوں کل قیامت نو بول کر کے گواہیاں دے گا فیصلہ بادیو تھوڑی دیر بعد ان دی زبان تو مور نو ہٹا دیتا جائے گا اپنے جسم نو مخاطب کر کے کہے گا اپنے جسم دے اعضاء نو مخاطب کر کے کہے گا تو دا ستیہ ناس ہو جائے میں اپنے خلاف اج کسے دی گواہی نو قبول نہیں کر رہا ہاں اج میں اپنے خلاف کسے نو بولن نہیں دے رہا ہاں مینوں کی پتہ ہے آج میرا جسم ہی میرا دشمن بن جائے گا میرے جسم دے اعضاء میرے دشمن بن جائے گا میرے جسم دے اعضاء میرے دشمن بن جان گے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس نوجوان یاد کر کے تعجب کر کے مسکرا پہنے اس مقام تے بھی میرے نبی مسکرا پہنے اور آواز سونی تو ڈا مسکرانا کتنا آلہ ہے آپ دی مسکراہٹ ادھر میرے منے تکے آجے ایتھے کوئی مسجد دا امام تے خطیب مسکرائے توجہ فرمانا ذرا توجہ ایتھے کوئی مسجد دا امام تے خطیب مسکرائے ایتھے کوئی وڈیرا جا چھوٹا مسکرائے ایتھے ساڑے ابو جی مسکران امی جی مسکران تایا تے چاچو مسکرائے ساڑے اہل و عیال والے مسکران ساڑے داد کے تے نان کے مسکران اللہ ذوالجلال دی قسم اٹھا کر کے کئی نامہ اسی تعریفاں کر دے نہیں تھک دے یار مسجد امام صاحب مسکران دینے تے بڑے پیارے لگ دینے فلاں شیخ صاحب مسکران دینے تے بڑے پیارے لگ دینے فلاں شیخ الحدیث مسکران دینے تے بڑے پیارے لگ دینے فلاں مفکر مسکران دینے تے بڑے پیارے لگ دینے فلاں انجینئر فلاں ڈاکٹر فلاں پروفیسر مسکرائے بڑا پیارا لگ دے میرے ابو جی مسکران تے بڑے پیارے لگ دینے نوجوانا ایتھے لوگاں دیاں مسکراٹاں دیاں تعریفاں کردہ رہنا ہے فلاں مسکرائے تے بڑا پیارا لگ دا ہے اور کدے سوچیا کر تصور دی دنیا اندر جا کر کے سوچیا کر 1450-1500 سال بعد اندر آن والے انہاں دی مسکراہٹ تینوں اتنی پیاری لگ دی ہے کدے سوچیا کر مدینے دیاں گلیاں چ آمینہ دا در یتیم بھی مسکراندا رہا ہے سبحان اللہ مدینے دیاں گلیاں اندر آمینہ دے در یتیم بھی مسکراندے رہنے آپ دی مسکراہٹ کتنی اعلیٰ ہے توجہ فرمانا اور فرمانا فیصلہ آباد دی سرزمین اندر بس والے ہو آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آن والی ایک خاتون تشریف لے کر کے آئی ہے وڈیری عمر دی اماں تشریف لے کر کے آئی ہے کہن لگی سونیا میرے واسطے دعا فرما دے ہو اللہ مینوں بھی کل قیامت والے دن رب اپنی جنت اندر داخل فرما دے وے آپ نے فرمایا نہیں اماں گل سن لے انہاں وڈیرے بابے نے تے مائیاں نے جنت اندر جانا کہیں بابے پریشان ہو گئے وہ پریشان نہیں ہونا تو جو فرمانا آپ نے فرمایا نہیں اماں انہاں وڈیریاں نے مائیاں تے بابیاں نے رب دی جنت جانا کوئی جنت نہیں جانا تے اماں نے نا غصے دا اظہار فرمایا
اما غصہ کر کے واپسی تشریف لے گئی ہے، پر واہ سونیا میں تھوڑی عصمت تو قربان جاواں، کتھوں لب کے لے آواں ایڈا سونا محبوب، کتھوں لب کے لے آواں ایڈا سونا نبی، کتھوں لب کے لے آواں ایڈا پیارا محبوب۔ میں کدے کدے کہا کرن فیصل آبادیو، اللہ نے 40 سال زندگی دیتی ہے یا 80 سال زندگی دیتی ہے، 100 سال اللہ نے زندگی دیتی ہے، 100 سال بھی سجدے اندر پیار میں اس نعمت دا شکریہ ادا کریں تے کدے نہیں کر سکنا ہے۔ میرے رب نے تینوں پاک محمد دا امتی بنا دیتا ہے، واہ سونیا میں تیری عظمت تو قربان جاواں۔ اماں نے غصے دا اظہار فرمایا، اماں توڑی جی دور تشریف لے گئی ہے۔ آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے اماں نو آواز دے کے فرمایا نہیں اماں گل سن لے، انہاں وڈیرے بابیاں نے تے مائیاں نے واقعی رب دی جنت چ داخل نہیں ہونا، نہیں جانا، بلکہ انہاں نے رب دی جنت چ جانا ہے، کل قیامت نو جوان ہو کر کے جانا ہے۔ لگتا ہے گل سمجھ نہیں آ رہی ہیں، اگے پیچھے دھیان رہے گا تو پھر ایویں ہوئے گا، کیوں جی؟ کتھوں قصوروں چلے ہیں، سفر کر کے آیا، تسی اگے پیچھے دیکھی جان دیو، گل سمجھ آ رہی ہے کوئی کہ نہیں؟ ہاتھ اٹھاؤ خم ماشاءاللہ جنہوں نے نیندر آ رہی ہے، اللہ تو خلوص برکت فرمائے۔ توجہ ہے صاحب دی ماشاءاللہ، آپ دی مسکراہٹ کتنی حال ہے۔ اماں تھوڑی جی دور تشریف لے گئی، آپ نے نا اماں نو آواز دے کے فرمایا اماں پریشان نہ ہو، نہیں اماں گل سن لے، انہاں وڈیریاں بابیاں تے ماہیاں نے واقعی رب دی جنت چ نہیں جانا، بلکہ کل قیامت دا دن ہونا ہے، انہاں نے رب دی جنت اندر جوان ہو کر کے داخل ہونا ہے۔ اماں بھی مسکرا پئی تے میرے پاک محمد بھی مسکران لگ پہ، سبحان اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے تے مسکراہٹاں آ گئی ہیں۔ میں تا اس طرح گلی گلی تے نگر نگر کیا کرنا وا، امین فاروقی صاحب محبت دا پیغام سنو ذرا، میں صدقے نورانی دندنے، جنہوں مصطفیٰ نال پیارے پھر کہو سبحان اللہ۔ اور فیصلہ آبادی انہیں ٹلے نہیں جڑے تسی ٹلے بنے بیٹھے ہوئے، انہیں بھی سردی کو نہیں، کیڑی برفباری ہو رہی، ذرا پیار نال کہو سبحان اللہ۔ میں صدقے نورانی دندنے، میرے آقا میرے مرشد میرے پیر کون نے؟ میں صدقے نورانی دندنے، جی میں موتی ڈبی وچ بند نے، میں صدقے نورانی دند نے، جی میں موتی ڈبی وچ بند نے، کھڑ کھڑنا کہہ کے لام دے، میرے آقا میرے پیر میرے مرشد کھڑ کھڑنا کہہ کے لام دے، میں صدقے نورانی دند نے، جی میں موتی ڈبی وچ بند نے، کھڑ کھڑنا کہہ کے لام دے، پس ذرا کوئی مسکرام دے، پر جے چہرے تبسم آ گیا۔ فیصلہ آبادیہ اینا جملیاں تے پتہ لگ رہا تینوں مصطفیٰ نال پیار کننا تے محبت کنی ہے، سبحان اللہ۔ پر جے چہرے تبسم آ گیا، بیڑے نو چانن لا گیا، پر جے چہرے تبسم آ گیا، بیڑے نو چانن لا گیا۔ واہ سونیا میں توڑی عظمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں، خدا دی قسم میرے نبی صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ، آپ دا مسکرانا کتنا آل ہے۔ قرآن کہہ رہا ہے جس نبی دے دل اندر نرمیاں نے، جس نبی دے دل اندر امت دا احساس ہے، قربان جامو اس سونے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت تو
اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ فرمایا تحقیق میں رب نے توڑے وال ایسا نبی پیجے آئے، ایسا رسول پیجے آئے جڑا توڑے چویں تے توڑیاں جانا چویں۔ اور نبی اتنا رؤوف رحیم نبی ہے، توڑی تکلیف نو اپنی تکلیف سمجھدا ہے، توڑی درد نو اپنی درد سمجھدا ہے۔ جڑا نبی اپنی امت دی درد نو اپنی درد سمجھے، اپنے امتی دی درد نو اپنی درد سمجھے، ایمان نال دس اس نبی دے دل اندر کتنیاں نرمیاں ہون گیاں، اس نبی دی مسکراہٹ کتنی پیاری ہوئے گی۔ میں قربان جاواں آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم اس طرح مسجد دے نبی اندر تشریف فرمانے، اور خدا دی قسم مسجد دے نبی دی گل آئی ہے، جے جملے نہ بولن تے بے انصافی ہو جائے گی۔ تیرے فیصلہ بعد دا بابا سمسام تڑپ گیا اور موتی پر ہو گیا، اور خدا دی قسم پنجابی زبان بڑی مٹھی زبان ہے، اور بابا جی سمسام رحمت اللہ علیہ اپنے انداز اندر پتہ ہی کی آندے نے، فرماندے نے اپنے بوئے وچ بیٹھے اللہ رو لین دے، اپنے بوئے وچ بیٹھے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی دھو لین دے، اپنے بوئے وچ بیٹھے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی دھو لین دے، تیرا بوا چھڑ کتھے جاواں میرے مالکا، تیرا بوا چھڑ کتھے جاواں میرے مالکا، تیرے بنا کون میرا سچے خالقا، ہنجو لڑی سمسامنو پرو لین دے، اللہ اللہ ہنجو لڑی گنہگارانو پرو لین دے، ہنجو لڑی سمسامنو پرو لین دے، اپنے بوئے وچ بیٹھے اللہ رو لین دے، اے میں منیا میں تیرے بوئے وچ پھابدان اللہ منی بیٹھا وا، ان سارے لوگاں دے وچ بے کر کے منی بیٹھا وا، اللہ زبان چ قرار کیتی بیٹھا وا، مالکا اپنی زبان چو خود کہہ رہے آواں، اے میں منیا میں تیرے بوئے وچ پھابدا نہیں، اے میں منیا میں تیرے بوئے وچ پھابدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کو سجدہ نہیں، ملتزم لاگے ذرا کھلو لین دے، اپنے بوئے وچ بیٹھے اللہ رو لین دے۔ اگلے جملے بڑے پیارے آندے پتہ ہی کی نے، دل کر دے تیرے بوئے دی دلید جملہ، جندے سینے ٹھنڈ پئی پھر کہو سبحان اللہ، اللہ ایسے سال لے جائے، اللہ ایسے حاجتے لے جائے، ان دے خدانے چا کمی کوئی نہیں، اچھی آمین کہو، دل کر دے تیرے بوہے دی دلید چملا، حجر
اسود سنے ایک ایک چیز چملا مینوں چھڑکی نہ فیصلہ بادیا اللہ جے رولدا ٹھیندا ٹھڈے کھاندا آ گیا تے تیرے در تے آیا وا مالکا اپنے فضلوں مینوں چھڑک نہ دیویں اللہ اپنے فضلوں مینوں دبا نہ دیویں اللہ اپنے فضلوں مینوں چھڑک نہ دیویں آندے پتہ ہی کینے دل کر دے تیرے بوہے دی دلید چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا اللہ مینوں چھڑکی نہ تک میرے منے اللہ مینوں چھڑکی نہ مدعا سیدھا ہو لین دے اللہ مینوں چھڑکی نہ مدعا سیدھا ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے اللہ مینوں تھونوں مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمائے آمین کہو ذرا مکہ بھی عظمت والا ہے مدینہ بھی عظمت والا ہے مکہ بھی شان والا ہے تے مدینہ بھی شان والا ہے مکہ اوے جن دے واسطے نبی ابراہیم خلیل اللہ نے رحمت دی دعا ایک دفعہ کیتی ہے مدینہ تو رسول ہوئے جن دے واسطے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے رحمت دی دعا دو دفعہ فرمائی ہے میں کیڑی گل دسنا چاہنا وا آپ دی مسکراہٹ اور کتنی اعلیٰ مسکراہٹ ہے حدیث تے ذرا غور فرمان مسجد نبوی ہے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر تشریف فرمان آپ دے جان نثار آپ دے صحابہ اس طرح مسجد نبوی دے مین گیٹ دے قریب رکے ہوئے نے آن والا ایک نوجوان اپنی اونٹنی لے کر کے آیا ہے اس نوجوان نے اپنی اونٹنی لے آ کر کے مسجد نبوی دے مین گیٹ دے قریب روک دیتی ہے خود مسجد نبوی اندر تشریف لے گیا ہے فیصلہ بادی ہے میرے نبی دا مسکرانا کتنا اعلیٰ ہے اے حدیث سنیا جے اور میں قربان جاواں اتنا رؤوف الرحیم نبی ہے ایتھے کسے دے کولو غلطی ہو جائے انہوں گھر والے مار دے بھی نے کتے سکا ویر اندے چہرے تے تماچا مار دا ہے امی چھڑک دین دی ہے ابو دابا لا دین دا ہے داد کے تے نانکھیوں نو دابا لاندے نے پتر کیوں اس طرح دیاں غلطیاں کرنا ہے غلطی نکی جی کر دے سزا زیادہ سی دے دینے پر میں قربان جاواں میرے نبی اس مقام تے مسکرا پہنے حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ نے بنا اجازت ایک نکی جی غلطی کر دیتی ہے پر قربان جاواں میرے نبی نے ڈانٹیا نہیں دا چھڑکیا نہیں بلکہ میرے نبی مسکرا پہنے اس طرح نوجوان آئے ایک اونٹنی لے کر کے انہیں مسجد نبوی دے مین گیٹ دے قریب لے آ کر کے روک دیتی ہے خود مسجد نبوی اندر تشریف لے گیا ہے اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال جا کر کے انہیں گفتگو شروع کر دیتی ہے فیصلہ آبادیاں اس طرح نبی دے جان نثار اونٹنی دے کول تشریف لے کر کے آئے صحابہ حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے یار نعمان آج گوشت خان نو بڑا دل کر رہا ہے اج میں ساڑا نہیں دل کر دا کدے کدے کھاواں دے نا چھٹی جلدی ہوئے فیکٹری چوں کام کاج تو فارغ ہوئے نا تو منڈی جو سبزی لین لگے تے دل اندر خیال آندا ہے کیوں نہ آج گوشت لے جاواں اللہ والی بھی راضی ہو جائے گی بچے بھی راضی ہو جان گے کیوں جی بچے بھی راضی ہو جان گے یہ فطرتی بات ہے نا انسان دی تے کدے کدے خامند بی بی نو فون کر کے پوچھ دے اللہ علیہ کی بنا لئیے تے اللہ علیہ دی سرتاج بڑے دن ہو گئے نا گوشت کوئی نہیں بنایا جے گوشت بنا لئیے کیوں جی ہمیں ہم دے کہ نہیں بولو یار تے فیصلہ بات نہیں ہوندہ ہم دے کہ نہیں ہندنا محبت بڑھ دی خامد بی بی دی سبحان اللہ تو جو فرمانا ہاں بالکل جی پکے پکے بھی لب جاندہ ہے تو جو فرمانا غور فرمانا ذرا میں جڑی بات دسنا چاہنا صحابہ کہنے لگے حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ یار نعمان
اج گوشت کھان نو بڑا دل کر رہا، کہو سبحان اللہ۔ اللہ تونوں بھی کھلائے، مکے تے مدینے دا کھلائے، آمین کہو، تے آخرت جنت دا کھلائے، آمین کہو، کہو یار آمین۔ توجہ فرمانا، حضرت نعمان نو صحابہ فرمان لگے، پیارے نعمان اج گوشت کھان نو بڑا ہی دل کر رہی ہے۔ حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اونٹنی ذبح کر دے۔ ان ایمان نال دسو گھر بکرا کھلا ہوئے تے ویر کہے ویر وڈے نو کہ ویر اج گوشت کھان نو دل کر رہا تے تو ذبح کر دے ابو دی اجازت تو بغیر، تے ایمان نال دسیا جے شام نو انہاں دی شامت آوے دی کہ نہیں؟ مرغے بنے ہون گے دوویں کہ نہیں؟ کیوں جی؟ ابو دا لتر ہوئے گا کہ نہیں؟ پھر بی بی اکھے دی کوئی گل نہیں، بچے نے غلطی کر کھاونا دا تمہیں چپ کر کے بیٹھ جا، تمہیں شام والے بیچ۔ تو جو فرمانا غور فرمانا، بغیر اجازت تو فرمان لگے اور پیارے نعمان انہاں نو حضرت ابو نعمان بھی کیا جاندا ہے، فرمان لگے یہ ہر نعمان اونٹنی ذبح کر دے اللہ دا نام لے کے بسم اللہ پڑھ کے۔ حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ دے کول اجازت نہیں لئی، تے صحابہ نے اگلی گل پتہ کی کیتی؟ پیارے نعمان گوشت کھان نو دل کر رہا، اونٹنی تو ذبح کر دے، اندیاں قیمتاں آمینہ دے در یتیم خود ادا کر دین کے، کہو سبحان اللہ۔ ہاں باپے اندیاں قیمتاں ادا کر دین گے۔ خیر صحابہ نے اصرار کیتا، حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ نے اونٹنی نو ذبح کر دیتا، اللہ دا نام لے کے گوشت تقسیم کر دیتا گیا، جو انہوں تیار کر دیتا گیا۔ حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ فوراً دوڑے ایک صحابی دے گھر اندر تشریف لے گئے، تے اس طرح نہ کھڑکی ہے، کھڑکی دے پیچھے جا کر کے چھپ گئے، اپنے جسم تے کھجور دیاں ٹانیاں پا لیندے نے اور کھجور دے پتے اپنے چہرے تے پا لیندے نے۔ آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے کولو یہ جڑا اونٹنی دا مالک کھڑا ہویا گفتگو تو بعد مسجد نبی دے مین گیٹ دے قریب تشریف لے کر کے آیا۔ اونٹنی دیکھی، اونٹنی نظر نہ آئی، حیران ہویا، پریشان ہویا، دوڑ کر کے شور مچاندہ نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے گیا، کہنے لگا حضور میری اونٹنی نظر نہیں آ رہی۔ آقا فوراً مسجد نبی جو باہر تشریف لے آئے، فرمایا صحابیو کتھے دی اونٹنی؟ صحابہ کہنے لگے سونے حضرت نعمان رضی اللہ تعالی عنہ نے اونٹنی نو ذبح کر دیتا ہے۔ ساری گل نہ دسی کہ ساڈی سرار دے کہن تے اونٹنی نو ذبح کیتا ہے۔ صحابہ کہنے لگے سونے حضرت نعمان رضی اللہ تعالی عنہ نے اونٹنی نو ذبح کر دیتا ہے۔ فرمایا کتھے حضرت نعمان؟ صحابہ کہنے لگے سونے فلاں صحابی دے گھر اندر تشریف لے گئے نے، آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم اس گھر دے اندر تشریف لے گئے نے۔ آپ نے دیکھیا ہے ایک نوجوان چل پھر رہا ہے، اس گھر دے اندر ٹہل رہا ہے۔ آپ نے اس نوجوان مخاطب ہو کر کے فرمایا نوجوان کتھے حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ؟ حدیث دے الفاظ نے اے نوجوان بلند آواز نال کہندا سونیا مینوں نہیں پتا، اشارہ تن کہندا سونیا فلاں جگہ تے چھپے بیٹھے نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے نے، میرے نبی نے ڈانٹیا نہیں دا، چڑکیا نہیں، دبایا نہیں دا، دب دبا نہیں ماریا، میرے نبی صلی اللہ علیہ وسلم اس کھڑکی دے کول تشریف لے کر کے گئے نے۔ آپ کھجور دیاں ٹہنیاں خود ہٹان دے نے، پھر میرے نبی حضرت نعمان رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ خود صاف کر دے نے، کھجور دے پتر ہٹان دے نے، نال میرے نبی چہرہ صاف کر رہے نے تے نال آقا مسکرائی جا رہے نے، کہو سبحان اللہ، نال میرے نبی صلی اللہ علیہ وسلم مسکرائی جا رہے نے۔ آپ دے چہرے تے مسکرائی
مسکراہٹ میں قربان جاواں فیصلہ آبادی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے نعمان رضی اللہ تعالی عنہ تو اونٹنی نو کیوں ذبح کیتا ہے کہن لگے سونے صحابہ دے اسرار تے صحابہ دے کہندے میں اونٹنی نو ذبح کیتا ہے صحابہ نے کہا سی آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم اندیاں قیمتاں خود ادا فرما دیں گے اے پیارے نعمان نال میرے نبی مسکرائی جا رہے نے تے نال میرے نبی حضرت نعمان دا چہرہ صاف کر رہے نے تے نال آقا فرمان دے نے نعمان آ پھر مالک نو اٹھنی دی قیمت ادا کریے بات سونی میں تو دی مسکراہٹ تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں میں اس طرح کہا کرنا بچہ گھر اندر داخل ہوئے نا گھر اندر آئے تے بچہ پریشان ہوئے کتے امی پوچھ دیئے پتر آج بڑا پریشان نظر آ رہے ہیں دعاواں کریا کر اللہ بچیاں دے ماپیاں دا سایہ سلامت رکھے آمین کہو درا اللہ سونیاں جنہ بچیاں دے کل ماپیاں دے سائے موجود نے تا دیر سلامت فرما اللہ میرے والدین دا بھی سایہ تا دیر سلامت فرما اللہ میں تاس اکثر کہا کرنا جڑے ماپے اولاد واسطے دعاواں کر دینے نیک تمنات کر دینے اللہ انہاں دیاں دعاواں تسی قبول فرمانیاں نے کتے ماپیاں دیاں زندگیاں اندر اللہ ساڑے ماپیاں دیاں دعاواں قبول فرما لویں زندگی دا سرور تے مزہ بڑا آئے گا آمین کہو درا میں کہا کرنا بچہ گھر اندر داخل ہوئے بچہ پریشان ہوئے نا کتے امی پوچھ دیئے پتر آج بڑا پریشان نظر آ رہے ہیں کتے ابو کول بٹھا کے پوچھ دا ہے نال پیار دین دے تے نال تھاپڑی لان دے شیرہ آج بڑا پریشان نظر آ رہے ہیں کتے پہنا پوچھ دیوں نے کتے ویر پوچھ دینے تے نال آن دے پتہ ہی کینے کار والے آج جوانا تیرے چہرے تے تا مسکراٹاں پھاپ دیاں نے تیرے چہرے تے غمین دے اثار نہیں پھاپ دے میں کہا کرنا ابو مسکرائے تے آسمان تو رحمتاں اتر دیاں نے امی مسکرائے تے کرانچ رونق آیا کر دیاں نے بڑے مسکران تے زندگی چے سکون ملیا کردہ ہے اور میں کہا کرنا اے 1450-1500 سال بعد اندر آن والے میرے نبی دے غلاماں دے غلام غلاماں دے غلام غلاماں دے غلام خدا دی قسمیں تینوں انہاں دی مسکراہٹیں نہیں پیاری لگ دیئے کدے سوچیا کر مدینہ تو رسول دیاں گلیاں اندر آمینہ دے در یتیم ہی مسکرایا کر دے سن کو سبحان اللہ آپ دی مسکراہٹ اور کتنی اعلیٰ مسکراہٹ ہے قرآن آندہ ہے اللہ فرمان دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ کہو سبحان اللہ ماشاءاللہ زیارت فرماؤ برادر اکبر وکیل صحابہ حضرت مولانا ابوبکر صدیق معاویہ صاحب تشریف لے آئے اہلاً سہلاً مرحبا جی آیا نو خوش آمدید توجہ ہے صاحب دی ماشاءاللہ جی کیوں جی توجہ ہے صاحب دی ماشاءاللہ توجہ فرماؤ دو نکے نکے حدیثاں سنو تے گل مقائیے توجہ فرمانا قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ آپ دی مسکراہٹ اور کتنی اعلیٰ مسکراہٹ ہے میں توڑے سامنے 3 حدیثاں بیان کی دیاں نے 2 حدیثاں سنو تے گل مقامہ اور فیصلہ آبادیہ کدے کدے سوچیا کر اس محبوب دی مسکراہٹ کتنی پیاری ہوئے گی جس نبی دا حسن سننا ہے جس نبی دا حسن بیان کرنا ہے جس نبی دا اخلاق سننا ہے جس محبوب دا اخلاق بیان کرنا ہے اس محبوب دی مسکراہٹ بھی دیکھیا کر اور سیرت دیاں کتاباں پڑھیا کر آپ دی مسکراہٹ کتنی
گل اور کتنی پیاری ہے. آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے قول اس طرح چند خواتین تشریف لے کر کے آئیاں نے مسجد نبوی آ کر کے میرے نبی دے سامنے بیٹھ گئیاں نے, آ کر کے اپنے خامدان دیاں شکایتاں کر رہیاں نے. کہندیاں نے سونیا ساڈے خامدان کہہ دیو کہ سانو خرچہ زیادہ دین. کی دین؟ خرچہ زیادہ دین. آ کر کے جے مطالبے کر رہی نے تے تھوڑی دیر گزری ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کر کے آ گئے. آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے قول حضرت عمر بن خطاب نے کی دیکھئے عورتاں تشریف فرمانے تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آ کر کے سلام عرض کر دینے. کون؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے. جے میں جملے نہ بولنا تے کیتے بے انصافی نہ ہو جائے. کون؟ عمر بن خطاب نے. میں تا اس طرح محبت دے نال کہا کرنا وا نبی دا یار ابو بکر آیا چل کر کے آیا, نبی دا یار عثمان آیا چل کر کے آیا, طلحہ زبیر خبیب سعد سعید کموں پیش 1.5 لاکھ صحابہ آئے چل کر کے آئے. واہ عمر تیری عظمت دے کیا کہنے, تیری شان دے کیا کہنے. نبی دا یار عمر چل کے نہیں بلکہ میرے نبی دیاں دعاواں دا جواب بن کر کے آیا ہے. آئے تے کس انداز اندر اور تیرے فیصلہ آباد دے بابے سمسام نے نقشہ کھیچیا ہی لگتا ہے کہ میں بابا جی نے نا اتھے نقشہ کیمرہ فٹ کیتا سی تے نقشہ کھیچیا اپنے انداز اندر آندے پتہ ہی کی نے. جگان دے پیر اٹھ کے سینے نال لالیا, جگان دے پیر اٹھ کے سینے نال لالیا, پرانے دشمن نو مرید بنا لیا. تک میرے من ذرا گوڈے نل گوڈا علا کے, گوڈے نل گوڈا علا, فیصلہ آبادیا فیصلہ آبادیا, گوڈے نل گوڈا علا کے پاؤں بٹھا لیا. عمر نو شان مل گئی علی, عمر نو شان مل گئی علی دربار دی, جو حبیب والی سینے نو ٹھار دی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے قول خواتین تشریف فرمانے آپ آئے تھے, آ کر کے سلام عرض کیتا. کہنے لگے سونیا میں توڑے کو لان دی اجازت مانگنا وا. تے جدو خواتین نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی آواز سنیے عورتاں دوڑ کر کے اس طرح پردے تے پیچھے تشریف لے گئیاں نے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے منظر دیکھے تے میرے آقا مسکران لگ پہ. فرمایا عمر رضی اللہ تعالیٰ عنہ تینوں آن دیاں اجازتاں نے. حضرت عمر بن خطاب میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قول تشریف لے آئے, میرے نبی مسکرائی جا رہے نے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا کیوں مسکرا رہے ہو؟ فرمایا عمر رضی اللہ تعالیٰ عنہ تیرے آن تو قبل, تیرے آن تو پہلا نا عورتاں اپنے خاندان دیاں شکایتاں کر رہی ہیں سی, تو آیا ہے تیرا دب دبا اتنا ہے, تینوں دیکھ کر کے پردے دے پیچھے تشریف لے گئیاں نے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اردہ کر دینے سونیا ایک گالتا تو نو تھا بدیے انہاں نو توڑے تو ڈرنا چاہی دائے. تے خواتین منو آواز ہم دیئے عمر آمینہ در یتیم دے دل اندر بڑی نرمیاں نے. پیارے عمر تسی بڑے سخت ہو, سخت طبیعت دے مالک ہو. تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے قسم اٹھائی. آقا فرمان دے نے عمر میں نو قسم اس رب دی جن دے ہاتھ اندر میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جان ہے. عمر جڑی گلی چو لانگ جائیں او گلی شیطان بھی چھڑ جاندہ ہے.
کہو سبحان اللہ۔ عمر جڑی گلی چو لانگ جائیں، جڑے راستے چو لانگ جائیں، اور راستہ شیطان بھی چھوڑ جاتا ہے۔ واہ عمر میں تیری عظمت تو قربان جاواں، اس مقام تے بھی میرے نبی مسکرا پینے، آپ دی مسکراہٹ کتنی اعلیٰ ہے۔ ادھر میرے من تکو پنجویں تے آخری حدیث بیان کران تے گل مقام ہے، زندگی رہی تے پھر ملاقاتہ ہونگی ہیں۔ ادھر میرے من تکے آجے پروانے ہوں، آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے کو ایک نوجوان تشریف لے کر کے آیا۔ ایچے ایک مسئلہ بھی سمجھنا ذرا توجہ فرمانا، غور فرمانا۔ ایک نوجوان تشریف لے کر کے آیا، کہنے لگا سونیاں میں روزے دی حالت اندر اپنی بیوی نال ہم بستری کر بیٹھا ہوں، میرے تے حد قائم کرو، حد لگاؤ۔ آپ نے فرمایا اچھا۔ آپ نے 3 باتاں بیان فرمائیاں، کنیاں؟ بولو یار کنیاں؟ 3 باتاں فرمایا نوجوانا روزے دی حالت اندر اگر اپنی بیوی نال ہم بستری کر بیٹھا ہیں، 3 گلاں چو ایک تے عمل کر۔ حضور کیڑیاں گلاں نے؟ فرمایا نوجوانا پہلی گل ایک غلام آزاد کر دے، ایک غلام آزاد کر دے۔ کہنے لگا سونے انی طاقت نہیں ہے، ماڑا جا کمزور ہاں، دین انہا سخت بھی نہیں جنہ سی بنا دیتا ہے۔ مسئلہ سمجھنا ذرا سونے میں ماڑا غریب ہاں، میرے کو غلام نہیں ہے۔ اچھا آقا نے فرمایا نوجوانا این کر 60 مسکینوں نو کھانا کھلا دے۔ حضور اتنی طاقت بھی نہیں رکھدا میں، اپنا کھانا بڑی مشکل پورا کرنا، 60 نو کتھوں کھلاواں گا۔ اچھا آقا نے فرمایا نوجوانا تیسری تے آخری گل اس طرح کر 60 روزے رکھ لے تے پے در پے رکھنے نے لگاتار 2 مہینیاں دے روزے۔ رمضان آ رہے ہیں روزے رکھنے جے کہ نہیں؟ جنہ رکھنے نے وہ بولو، باقی نہ بولو، رکھنے نے کہ نہیں انشاءاللہ؟ اللہ توفیق دے وے صاحب نو، آپ مہین کبو سرا تو جو فرمانا۔ آقا نے فرمایا پے در پے 60 روزے رکھ۔ سونیا یہ بھی طاقت نہیں رکھنا وا، پہلے بھی تے روزے دی حالت اندر اپنے آپ نو قابو نہیں پا سکیاں تو 60 روزے کی میں رکھاں گا۔ آپ نے فرمایا اچھا۔ تھوڑی دیر گزری، ایک نوجوان کھجوراں لے کے آیا، کہو سبحان اللہ، کھجوراں لے کے آیا ایک نوجوان، لیا کر کے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو دے دیتیاں۔ کہنے لگا سونیاں اے کھجوراں لے لو۔ آپ نے فرمایا نوجوانا ادھر آدھرا، اے کھجوراں لے جا، یتیمہ مسکینہ غریباں نو دے دے۔ پوری تقریر دے ایس جملے تے کر کے تقریر مک چلیے، سبحان اللہ دی چھل پا دے آجے۔ آقا فرمان لگے نوجوانا اے کھجوراں لے جا، جا کر کے یتیمہ مسکینہ اندر تقسیم کر دے، ماڑے اندر تقسیم کر دے۔ کہنے لگا سونیا بھلا میرے تو زیادہ بھی کوئی ماڑا تے غریب ہو سکتا ہے۔ سبحان اللہ، انہیں انی گل کی تھی، آقا بھی مسکرا پہنے تے صحابہ بھی مسکرا پہنے، آقا بھی مسکرا پہنے صحابہ بھی مسکرا۔ سونیا بھلا میرے تو ماڑا بھی کوئی ہو سکتا ہے، کوئی غریب ہو سکتا ہے۔ آمینہ دے در یتیم بھی مسکرا پہنے، میں قربان جاواں صحابہ بھی مسکرا پہنے، اور میرے نبی دا مسکرانا کتنا اعلیٰ ہے۔ میں تا گلی گلی تے نگر نگر محبت دا پیغام دے رہے ہیں، اور بابا جی شمسام رحمت اللہ علیہ نے کمالاں کر دیتی ہیں۔ آدھے پتہ ہی کی نے آخری جملے سنو تے کال مکائیے، آدھے نے میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہووے ہرا دل سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں، ٹھر جانے اکھیاں میریاں، جو سفنے آنے کیریاں، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا پکھڑا،
वेखां ते कट जाए दुखड़ा होवे हरां दिल सुखड़ा ठर जाने अखियां मेरियां जो सुफने आने केरियां कोई चेहरे नू तलवार कहे फैसला बादिया कोई चेहरे नू तलवार कहे तलवार दी भी कोई धार कहे कोई चेहरे नू तलवार कहे तलवार दी भी कोई धार कहे कोई बदर दा चमकार कहे कोई सूरज दा लश्कार कहे मैं चल कहा मैं अबू बकर रियाद मैं चल कहा इंसाफ नहीं चन दात चेहरा साफ नहीं मैं अबू बकर रियाद चल कहा इंसाफ नहीं चन दात चेहरा साफ नहीं चन आप भुखा दीद दा चन आप भुखा दीद दा भज ला के आवे ईद दा चन आप भुखा दीद दा भज ला के आवे ईद दा इत्थे चन नू पुछदा कोनी इत्थे चन नू पुछदा कोनी इत्थे सूरज दी नीवीं धोनी जा पुछ ले हबशी बिलाल नू जा पुछ ले हबशी बिलाल नू जिस डिठाई मेरे लाल नू। माशाअल्लाह ये थे अबू बकर रियाज यज़ानी साहब जो बहुत ही खूबसूरत अंदाज में सीरतुन नबी बयान कर रहे थे। अब आपके सामने वकील सहाबा हज़रत मौलाना कारी अबू बकर माविया साहब बयान फरमाएंगे।